بکواس کرے مسلمان خاموش رہے تو مسلمان بھی ذلیل ہے. اگر مسلمان چاہتا ہے قیامت علی دوار سونے نبی دی شفاعت نصیب فرماوے دین دے تے کوئی مسئلہ آوے جناب والا حضور علیہ الصلوۃ والسلام دی عزت و نموز دا مسئلہ ہوے ور گردن بھی حاضر کر دے جان بھی حاضر کر دے اولاد بھی حاضر کر دے. سبحان اللہ سبحان اللہ. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. آقا علیہ الصلوۃ والسلام واسطے تلوار کٹی جن انہوں نے تلوار کٹی آقا علیہ الصلوۃ والسلام تا آرام فرمان حضور دا روپ تے تب تب دیکھ کے وہ کافر لرزا گیا ہوندے تو تلوار تلے ڈہ گئی. آقا علیہ الصلوۃ والسلام کو کچھ نہ تھیا. حضور علیہ الصلوۃ والسلام نے جڑے ویلے ڈٹھا کافر قدموں دے اندر آئی. اے اللہ تبارک و تعالی نے سونے نبی نو شان عطا فرماتی.